تے ساڈے سال گزر گئے، ساڈے مہینے گزر گئے، ساڈے ہفتے گزر گئے، اسی قرآن نو ہاتھ تک نہیں لایا، قرآن پڑھ کے نہیں ویکھیا۔ جوان اپنی جوانی نو غنیمت سمجھو سونیا، اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیرے کول الفاظ بھی سیدان کیتے جاون، بڑھاپا آ جائے تے تیریاں نظراں کمزور ہو جاون، تین تو بغیر تینوں قرآن دی سمجھ ہی نہ آوے۔ اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیری زبان تھر تھڑان لگ جائے، اللہ دے بندے اپنی جوانی عبادت چلا دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔ 4 دن کی ہے یہ زندگانی، یہاں کسی نے بھی رہنا نہیں ہے۔ لوگ کیا کیا یہاں پر ہے آئے، سب نے اپنے ہی سکے چلائے۔ لوگ کیا کیا یہاں پر ہے آئے، سب نے اپنے ہی سکے چلائے، سب نے اپنے ہی سکے چلائے۔ سب کو جانا پڑا یہاں سے آخر، یہاں سے جانا پڑا سب کو آخر۔ موت سے کوئی بھی بچتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔ کب بچایا کسی کو اہل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے۔ کب بچایا کسی کو اہل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے۔ گھیر لیتی ہے یہ تو سبھی کو، بچ کے جانے کا رستہ نہیں ہے۔ گھیر لیتی ہے یہ تو سبھی کو، بچ کے جانے کا رستہ نہیں ہے۔ ایسی دنیا سے چھوڑ دے اب تو یاری، اب بھی موقع ہے کر لے تیاری۔ ایسی دنیا سے چھوڑ دے اب تو یاری، اب بھی موقع
ہے کر لے تیاری، اب بھی موقع ہے کر لے تیاری، ایسی غفلت میں دن رات رہنا، سچ تو یہ ہے کہ اچھا نہیں ہے، ایسی غفلت میں دن رات رہنا، سچ تو یہ ہے کہ اچھا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، میں گناہگار ہوں میرے مولا، میں خطا کار ہوں میرے مولا، ہم گناہگار ہیں میرے مولا، ہم خطا کار ہیں میرے مولا، ہم خطا کار ہیں میرے مولا، اپنے بندوں پہ رحمت تو کر دے، تیرا کچھ بھی تو جاتا نہیں ہے، اپنے بندوں پہ رحمت تو کر دے، تیرا کچھ بھی تو جاتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، 4 دن کی ہے یہ زندگانی، یا کسی نے بھی رہنا نہیں ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، اج 2024 دا انگریزی تاریخ دے لحاظ نال آخری خطبہ جمعۃ المبارک ہے۔ ویسے تے اہل اسلام واسطے اسلامی تاریخ جو ہے او دا آخری مہینہ ذوالحج اور پہلا مہینہ محرم الحرام، مگر یہ انگریزی تاریخ چونکہ ساڑھے ہاں رائج ہے تو اس مہینے 12ویں مہینے دی آخری 12ویں مہینے دا آخری خطبہ جمعہ آج اسی اللہ دی توفیق و رحمت نال ادا کرنا۔ میرے محترم بھائیو، پتہ بھی نہیں چلیا تے سال انج گزریا ہے کہ وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان سچ ثابت ہویا۔ آپ نے فرمایا قرب قیامت سال مہینیاں دی طرح گزرن گے اور مہینے ہفتیاں دی طرح گزرن گے، ہفتے دناں دی طرح گزرن گے، تے دن انج گزرے گا کہ کھجور دے پتے نو جلا دیتا جائے تے جنہ ایک ٹائم دے جلن تے لگدا ہے انہیں دن گزر جائے گا۔ آج آئی کیفیت اے کل دی گل رمضان گیا، اے ماشاءاللہ رمضان 2 مہینے بعد پھر آ گیا۔ اتنا ہی زندگی دی اس قدر ریس تیز ہو گئی ہے، دن بدن جویں جویں وقت گزردا جا رہا ہے اسی موت دی تیاری کردے جا رہے ہیں، قبر دی کال کوٹھڑی اندر جان دی تیاری ہو رہی ہے۔ ساڈے کئی بندے
اس تیاری اندر نے بھی نویں سال دا آغاز ہونے والا ہے 2025 آئے گا تسی فیس بک ویکھو واٹس ایپ ویکھو ٹک ٹاک ویکھو اوتھے جناب ویڈیوز تانوں ملن گیاں نویں سال دیاں تیاریاں چل رہیاں نے کیک بن رہے نے اور اینو سیلیبریٹ کیتا جائے گا او میرے محترم بھائیو یہ کوئی خوشی دا موقع ہے یہ تے سوچن والا موقع ہے کہ ساڈی زندگی دا ایک سال کٹ گیا ہے ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے اگر تہاڈی زندگی دیاں اللہ تعالی نے 80 اینٹاں بنائیاں نے تے ایک گئی اگر تہاڈی زندگی دیاں اللہ نے 40 اینٹاں لگائیاں نے تے پھر ایک تے گئی نا ماں نو چاہ ہوندا اللہ نے پتر دیتا سال دا ہویا 2 سال دا ہویا 3 سال دا ہویا 4 سال دا ہویا ماں کہندی میرا پتر بڑا ہو رہا ہے مگر اسی ظاہر ویکھنے ہیں اسی باطن نہیں ویکھدے یہ بڑا نہیں ہویا یہ چھوٹا ہو گیا اگر ایک بندے دی عمر 40 سال تے او دے وچوں 4 نکل گئے تے باقی تے تھوڑے ہی رہ گئے نا ایک بندے دی عمر 70 سال ہے تے پھر 24 سال گزر گئے باقی تے تھوڑے رہ گئے میرے بھائیو جویں جویں کڑی چلدی جا رہی ہے جویں جویں وقت گزردا جا رہا ہے ساڈی زندگی دے لمحات کٹدے جا رہے اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی جویں جویں کڑی دیاں سوئیاں ڈگدیاں جا رہیاں نے اسی قبر دی تیاری کردے جا رہے اسی ان جو موت دے قریب ہوندے جا رہے ہیں حشر دے قریب ہوندے جا رہے ہیں قیامت دے قریب ہوندے جا رہے ہیں سانو تے چاہیے ہے کہ اسی اپنی آخرت دی تیاری لگ جائے اپنی آخرت دا فکر کرن لگ جائے امام غزالی رحمہ اللہ دے کول ایک بندہ آیا انہوں نے کہا جی میں خواب ویکھیا میں نے اس خواب دی ذرا تعبیر بیان کرو کی ویکھیا دا میں رات نو ایک جنگل بیابان سفر کر رہا ہوں تے اچانک میرے پیچھے ایک شیر لگ گیا میں دوڑیا او دے تو بچن واسطے میں نے ایک کنواں نظر آیا اس کنویں دی منڈیر تے ایک رسی نیچے لٹک رہی ہے میں جلدی نہ رسی نو پکڑیا تے نیچے لٹک گیا بھی شیر تو بچ جاؤں تیزی نال تھلے جا رہے ہیں تے جدوں کنویں دے نیچے میری نظر پئی تے کنویں دے اندر ایک بہت بڑا اژدہا بیٹھا میں اور پریشان ہو گیا بھی اتے شیر ہے تھلے اژدہا بیٹھا ہے تھلے جاؤں گا سب کھا جائے گا اوپر جاواں گا شیر مینوں کھا جائے گا ایتھے ہونے سے انتظار اندر آں بھی کی کراں شیر جائے تے باہر نکلا اچانک ویکھنا کہ اس کنویں دے ایک سوراخ دے وچوں 2 چوہے باہر آئے ایک دا رنگ سفید ہے ایک دا رنگ کالا ہے وہ دونوں نکلے انہوں نے آ کے اس رسی نو کٹنا شروع کر دیتا جیڑی رسی نو پکڑ کے میں لٹکے آیا جیڑی میری آخری امید بڑا پریشان ہون کی کران گا رسی کٹی جائے گی تے میں تے گیا سب دے منہ وچ حضرت مینوں اس خواب دی تعبیر بیان کرو کی بنیا ہے میرے نال تو امام غزالی رحمہ اللہ فرماندے نے اللہ دے بندے اے جڑا جنگل دے اندر تو پھر رہے ہیں تر رہے ہیں اے تیری زندگی ہے جڑا شیر تیرے پیچھے لگے ہے اے تیری موت ہے تو جتھے مرضی بھج لے انہیں پھڑ لینا تے اے تیرے سر تے منڈلا رہی رسی نو پکڑ کے لٹک گیا ہے اے رسی تیری زندگی دے ایام نے نیچے جڑا تو اژدہا ویکھیا او تیری قبر ہے او دے وچ بھی تینوں جانا پینا تے 2 جڑے چوہے آئے نا ایک دا رنگ سفید تے ایک دا کالا او دن تے رات نے او تیری زندگی دی رسی نو کٹ رہے ہیں جویں جویں ایام گزر رہے نے تیری زندگی دی رسی نو کٹیا جا رہا ہے اس موت نے بھی تینوں نہیں چھڑنا تے قبر اندر بھی تینوں جانا پینا لہذا اپنی آخرت دی فکر میرے بھائیو 2024 گزر گیا ہے پوری دنیا دا مال و متاع خرچ کر لو اے واپس نہیں جانا انسان دی زندگی دا
تین اوقات نال تعلق. ایک او دن جڑا گزر گیا ہن او دوبارہ نہیں آئے گا جو مرضی کر. ایک او دن جڑا آن والا ہے اوندا سانو پتہ نہیں بھی آنا ہے کہ نہیں آنا. دن آئے گا پر ساڈی زندگی دی کوئی گارنٹی نہیں. ایک او دن جڑا اسی گزار رہے ہیں اے ساڈا ہے. ساڈے کول اج موقع ہے، جو گزر گیا سو گزر گیا. اج موقع ہے ساڈے کول کہ اسی اج کی کرنا ہے. اج اپنے رب نو منانا ہے یا ناراض کرنا ہے. آن والے کل دا سانو کوئی پتہ نہیں آنا ہے کہ نہیں. اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر تو اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر کہ تیری صبح بھی ہو نہیں. کیا خبر کہ صبح کو تو ہو زیر زمین. تیری آنکھی نہ کھلے تے تیری آنکھی جا قبر اچ کھلے. اپنی آخرت دی تیاری. آج دے خطبہ جمعہ المبارک اندر اسی اپنا محاسبہ کرنا ہے. آقا فرماندے نے اپنا محاسبہ کرو اس تو پہلے کہ تہاڈا محاسبہ کیتا جائے. اپنے امتحان دی تیاری کرو اس تو پہلے کہ تہاڈا امتحان لے لیا جائے. اپنی آخرت دی تیاری کرو. اللہ تعالیٰ دا قرآن سانو اس بات دا درس دے رہے. او بھائی اے جویں جویں ایام گزر رہے نے ساڈیاں ساواں گھٹ رہیاں نے، ساڈی زندگی دے ایام گھٹ رہے نے. ایک اور ہٹ گر گئی دیوار حیات سے، ایک سال ساڈی زندگی دا ہور گیا تے سانو پتہ ہے بھی کیویں دا گیا ہے. یہ ہن اسی فیصلہ کرنا ہے اور غور و فکر کرنا ہے بھی اسی اس سال دے وچ کی کیتا ہے. کنیاں نمازاں پڑھیاں، کنے روزے رکھے، کنیاں نیکیاں کیتیاں تے کنیاں بدکاریاں کیتیاں. چلو تے گزر گیا بھائیو. آج تہیا کریے بھی آئندہ والا انج نہ گزرے. آئندہ جڑا سال آ رہا ہے اینو برباد نہ کرنا. آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اللہ رب العالمین فرماندے نے سورہ انبیاء دی پہلی آیت مبارکہ مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگاں دے حساب دا دن قریب آ رہا ہے. یوم حساب دا دن قریب آ رہا ہے. فیصلے والا دن قریب آ رہا ہے. امتحان والا دن قریب آ رہا ہے. حساب و کتاب والا دن قریب آ رہا ہے. دنیا دے خاتمے والا دن قریب آ رہا ہے. قبراں وچوں اٹھن والا دن قریب آ رہا ہے. جنت جہنم دے فیصلے والا دن قریب آ رہا ہے. سزا جزا والا دن قریب آ رہا ہے. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. فرمایا لوگاں دے حساب دا دن قریب آ چکے آئے، مگر لوگ نے کہ غفلت دی نیند اندر نے، غفلت دا شکار ہوئے نے. انہوں فکر ہی کوئی نہیں، انہوں اپنی آخرت دے بارے انہوں دا کوئی غور ہی کوئی نہیں کہ وہ دن آن والا ہے جدوں سورج نے لوگاں نو تانبے دی طرح تپان لگ جانا ہے. وہ دن آن والا ہے جڑا دن نفسا نفسی دا دن ہونا ہے. وہ دن آن والا ہے جدوں لوگاں نے اپنیاں کیتیاں نو پھڑیاں جانا ہے. وہ دن آن والا ہے جدوں لوگاں نو اللہ اکبر پسینے دے اندر ڈبنا تے تیرنا پینا ہے. اس دن دی تیاری کوئی نہیں ہے نہ لوگاں دی. اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. میرے سونیا فیصلہ باب دے رہن والےا، گرد و نواح تو آن والے بھائیو اور میری مسلمان ماؤں بہنوں، گل سنو، اپنی آخرت دی تیاری کر لو، قیامت دے دن دی تیاری کر لو. وہ دن اتنا ہیبت ناک دن ہے، وہ ایڈا سخت دن
کریم نے اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها مولا کریم فرماتے نے اذا زلزلت الارض اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره اللہ فرماتے ہیں قیامت دا دن ایسا ہیبتناک ہوئے گا اذا زلزلت الارض زلزالها قیامت دا دن آئے گا زمین تے ایسا زلزلہ برپا ہو جائے گا کہ زمین کمبن لگ جائے گی زمین شور مچان لگ جائے گی زمین تینج دا زلزلہ آئے گا کہ بندے پریشان ہو جان گے بن کی گیا ہے اللہ اکبر اللہ فرماتے نے زمین اپنے سارے بوجھ اٹھا کے باہر سٹ دے گی اللہ اکبر میتاں باہر نکلان گیاں زمین خزانے چک کے باہر سٹ دے گی وقال الانسان ما لها انسان کہے گا زمین نو اج بن کی گیا ہے زمین کی کرتی پئی ہے یومئذ تحدث اخبارها زمین ساری خبراں بیان کرن لگ جائے گی اللہ اکبر میں آج ہی پڑھ رہا سی تفسیر دے اندر اللہ اکبر تفسیر احسن البیان اندر مولانا صلاح الدین یوسف رحمت اللہ تعالی علیہ لکھ دینے اللہ اکبر اللہ تعالی فرماتے ہیں یومئذ تحدث اخبارها زمین خبراں بیان کرن لگ جائے گی پتہ ہے سونیا کس بات کی خبر دے گی زمین نو اللہ زبان دے گا زمین بول پوے گی اللہ میرے تے فلاں میرے ٹکڑے تے فلاں میرے حصے تے اس بندے نے زنا کیتا ہے اس بندے نے بدکاری کیتی ہے اس بندے نے قتل کیتا ہے اس بندے نے ڈکیٹی کیتی ہے اس بندے نے چوری کیتی ہے اس بندے نے اے ظلم کیتا ہے اس بندے نے اے فراڈ میرے تے کھڑو کے کیتا ہے ایک ایک چیز دی خبر بیان کر چھڑے گی بندے حیران ہو جان گے اج کی بن گیا زمین بولن لگ گئی ہے زمین نے سونا تے چاندی تے ہیرے تے جواہرات چک کے باہر سٹ دیتے نے تے زمین تو کوئی چکن والا بھی کوئی نہیں پیا لبدا ہر بندے نو اپنی اپنی پئی ہوئی ہے ہر بندے نو اپنی اپنی ٹینشن لگی اج میرا کی بنے گا اج میرا کی حال ہوئے گا اللہ رب العالمین فرماتے نے اس زمین نو کچھ نہیں ہونا زمین نو رب نے آرڈر دے دینا ہے رب دا حکم ہونا ہے چک کے سٹ نہ باہر ساری میتاں نو چک کے سٹ اپنے سارے خزانیاں نو آج لوکاں نو خبراں بیان کرنا کہ تو میرے تے اے ظلم کیتا تے تو میرے تے انج تکبر دیاں چالاں چلیا کردا سی ایک ایک چیز بیان کر چھڈے گی زمین ایسا دن ہیبت ناک ہوئے گا قیامت والا اللہ رب العالمین فرماندے نے پھر گروہ در گروہ لوگ لوٹن گے اپنے اپنے اعمال دی طرف میں کی کمایا تے میں کی چھڑ کے آیا میں کی لے کے آیا تے میں کی گواہ کے آیا اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ ہر بندے نو پاویں اونے ایک رائی دے دانے دے برابر خیر دا کم کیتے انہوں دا صلہ لب جائے گا اللہ اکبر وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ اس بندے نو بھی ہوندا صلہ لبے گا جنہیں رائی دے دانے دے برابر برائی کیتی ہے تے لوکاں دے حق مارے نے اللہ اکبر ویر اس دن دی تیاری کر اج کہنا کنوں پتہ لگنا ہے میں رات دی طریقی وچ گناہ کیتا ہے کنوں پتہ لگنا
ہے میں رات نو لوگ کے تے چہرے تے کپڑا لپیٹ کے گناہ کیتا ہے کنوں پتہ لگنا ہے میں رستے اندر نہ کل آیا تے میں تے چہرہ ہی نظر نہیں آن دیتا زمین ساریاں خبراں بیان کرنیاں نہیں ہر چیز دی خبر رب نو زمین نے دے دینی ہے اللہ اکبر لہذا میرے مسلمان بھائیو آخرت دی تیاری کرو یار اپنے آن والے کل دی تیاری کرو اللہ فرما دینے اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت و اخرت فرمایا انج دا دن آنا ہے کہ آسمان بھی پھٹ جانا ہے زمین نے ٹکڑے ٹکڑے ہو جانا ہے تیرے دے دے ہو جانا ہے اللہ اکبر انج دا دن آنا ہے انج دا دن آنا ہے سونیا آسمان پھٹ جائے گا اللہ اکبر ستارے بے نور ہو جان گے انج زمین پانی دے چشمے ابال چھڑے گی قبراں وچ میتاں باہر آ جان گیاں تے لوگ انج لگن گے جویں کملے ہو گئے نے اللہ فرماندے نے علمت نفس ما قدمت لغد ہر بندے نو پتہ لگ جائے گا میں کیڑی کمائی کی تھی میں کنے کمل اپنی آخرت واسطے لے کے آیا میں کنی ایک زندگی برباد کر کے آیا میں کنیاں بدیاں کمائیاں نے میں کنیاں نیکیاں کمائیاں نے ہر بات بندے دی سمجھ اندر آ جائے گی ادوں پتہ لگے گا انہاں لوکاں نو جڑے کہندے نے اے جگ مٹھا تے اگلا کہیں ڈٹھا ایویں مولوی ڈراندے رہندے نے انہاں نو سارا پتہ لگ جائے گا کہ میں آخرت واسطے کیڑی محنت کی تھی میں آخرت واسطے کیڑی تیاری کی تھی اللہ اکبر اے ویر آج تیریاں سوچاں نے کوئی گل نہیں اج تے میری زندگی 10 سال دی ہوئی اج میری زندگی 20 سال دی ہوئی اج میں جناب 30 سال دا ہویا تے 40 سال دا ہویا کوئی گل نہیں 80 سال دا ہوواں گا نمازاں پڑھن لگ جاواں گا 70 سال دا ہوواں گا روزے رکھن لگ جاواں گا 60 سال دا ہوواں گا میں جناب حاجی بن جاواں گا نیک بن جاواں گا اے میری جوانی والی زندگی انجوائے والی زندگی سیر و تفریح والی زندگی فلماں تے گانیاں والی زندگی موسیقی تے شراباں والی زندگی اے نا سونیا کوئی پتہ نہیں کل بھی تیری زندگی دان ہے کہ نہیں آنا کوئی پتہ نہیں اگلا سا بھی تیرا آنا ہے کہ نہیں آنا کوئی پتہ نہیں اگلا لمحہ بھی تینوں نصیب ہونا ہے کہ نہیں ہونا لہذا میرے ویر آخرت دی تیاری کر اپنا محاسبہ کریا کر اس تو پہلا کہ تیرا محاسبہ کیتا جائے اللہ اکبر اے کدی بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کدی بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے گل زین تیرے تو لے گئی ہے اوے کوئی کرنے والا کم کر تو جس خلق ای اس دی شرم کر دو کوئی کرنے والا کم کر تو جس خلق ای اس دی شرم کر دو نہ اتنے یار جرم کر تو نہ اتنے یار جرم کر تو تینوں خبر قرآن دی کہہ رہی ہے کدی بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل سوچ تیری تو گل زین تیری تے تیرے تو لے گئی ہے انج کوٹھیاں یار سجائیاں نے کیویں بلڈنگاں خوب پھبائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے انج لتاں یار
جمائیاں نے جویں سند جمن دی لے لئیے کدی یہ بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں ڈر جاؤ کائنات دے رب کولو، اپنے آن والے کل دی تیاری کرو جدوں اللہ دی بارگاہ اندر تواڈے اعمال تولے جان گے۔ اس دن دی تیاری کرو جدوں تواڈے ہتھاں دے اندر تواڈے نام اعمال پھڑا دتے جان گے۔ اس دن دی تیاری کرو نا جس دن تواڈے والدین بھی تواڈا ساتھ چھڈ جان گے۔ باپ کہے گا اللہ سٹ میری اولاد نو جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے۔ اللہ میرے والدین نو سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے۔ اللہ میرے بھیڑاں بھراواں نو سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے۔ ہر نبی رب نفسی دی صدا دے گا، ہر ولی رب نفسی دی صدا دے گا۔ ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی تے کسے نو کسے دی کوئی پرواہ نہیں ہوئے گی۔ آقا فرماتے نے قیامت دا دن ایڈا سخت ہوئے گا میدان محشر دی اندر لوگ اللہ اکبر تانبے دی طرح تپ رہے ہون گے تے وجود تے نرم و نازک وجود تے لباس بھی نہیں ہوئے گا۔ امی عائشہ رضی اللہ تعالی فرماتیاں نے اللہ دے نبی جی پھر کنی شرم آئے گی میدان محشر اندر جدوں ساڈے تن تے لباس ہی نہیں ہوئے گا۔ تے آقا فرماتے نے عائشہ کیڑیاں سوچاں چ گم او ایڈا سخت دن ہوئے گا اے تے کسے نو سوچ ہی نہیں آئے گی، اے تے کسے نو خبر ہی نہیں ہوئے گی کہ کون میرے نال کھڑا ہے تے کدا لباس کوئی نہیں۔ بندے تے اپنی اپنی ٹینشن چیڑے گرفتار ہون گے اور کوئی سوچ ہی نہیں بنے گی۔ لوگ کہن گے ہائے اللہ سانو معاف کر دے، مگر ادوں معافیاں دا ٹائم نہیں ہوئے گا، ادوں مغفرت دا ٹائم نہیں ہوئے گا، ادوں توبہ دا ٹائم نہیں ہوئے گا۔ لہذا ویر جی اس زندگی اندر اج دی تاریخ اندر اساں اپنے رب نو منانا ہے، اج دی تاریخ اندر اسی اپنی آخرت دی تیاری کرنی ہے۔ اللہ اکبر۔ توجہ کرے آجے غور کرے آجے میں ایک ہی حدیث پاک آج تانوں خطبہ جمعہ دے اندر سنانا چاہنا وا۔ خدا رہا اس حدیث نو غور نال سن لو اور حدیث تے عمل پیرا ہو جاؤ اور اپنی آخرت نو بہتر بنا لو۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے کسی بندے نے اس بات دی وصیت فرمائی۔ آقا فرما دینے میری امت دے لوگو اے میرے صحابی پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھ لے میرے امتیو، پانچ چیزاں دیان تو پہلے غنیمت جانو۔ اللہ دے نبی کیڑیاں پانچ چیزاں؟ اللہ اکبر۔ فیصلہ بادیا اے میری ملت دے زمانہ میں تینوں مخاطب کرن لگا وا۔ آقا فرماندے نے سب تو پہلی چیز اپنی جوانی نو غنیمت جان، اس تو پہلے کہ تیرے تے بڑھاپا آ جائے اپنی جوانی نو برباد نہ کر، اپنی جوانی نو ضائع نہ کر۔ اے جوانی مستانی ہوا کر دیے، اے جوانی بندہ اللہ اکبر تکبر چسی گزاری جانے ہاں، اے جوانی اسی لوکاں دیاں عزتاں لٹن وچ گزاری جانے ہاں، اے جوانی لوکاں نو لٹن تے مارن تے ظلم کرن اندر گزاری جانے ہاں۔ اس جوانی دا اللہ نے قیامت والے دن میرے تیرے کولوں حساب لینا ہی، پل پل دا حساب لینا ہی، کڑی کڑی دا حساب لینا ہی۔ بندے تینوں جوانی دتی سی تے دس نہ جوانی کیویں ضائع کیتی ہے، جوانی کتھے برباد کیتی ہے؟ ویر جواب دینا پینا ہی، حساب دینا پینا ہی اللہ دی عدالت دے اندر۔ اللہ اکبر۔ جوانی نو غنیمت سمجھیا کر، جوانی بڑی قیمتی چیز ہے۔ اے جڑے بزرگ بیٹھے نہ میری اس مجلس دے اندر، اے ویر جوانی دی قدر پوچھنی ہے تے انہاں نوں پوچھ لے۔ اج بڑھاپے دی عمر اندر اس چیز نو پچھتاندے پے نہیں۔ اللہ اکبر۔ کاش اسی اپنی جوانی نو قیمتی بنا دے، کاش اسی اپنی جوانی نو تہجداں دے اندر، نمازاں دے اندر تے روزیاں دے اندر گزار لیندے۔ جدوں بندے تے
بڑھاپا آ جاندا تے بندے کول پھر لمبے لمبے قیام نہیں ہوندے، بندے تے بڑھاپا آ جاندا تے پھر لمبے لمبے سجدے نہیں کیتے جاندے، مجبور ہو جاندا ہے بندہ بڑھاپے اندر، لاچار ہو جاندا ہے بندہ بڑھاپے اندر۔ ویر اپنی جوانی نو سنبھال لے، جوانی دی عبادت میرے رب نو ایڈی چنگی لگدی ہے، آقا فرماندے نے میدان محشر دے اندر کسی چیز دا کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اکبر، سوائے میری اللہ دی عرش دے سائے دے علاوہ۔ تے 7 قسم دے خوش نصیب انج دے نے جنہاں نو اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب کرے گا۔ انہاں 7 اندر ایک خوش نصیب وہ جوان ہے جڑا جوانی چلا دی عبادت کردا ہے، جنہیں اپنی جوانی رب دی عبادت چلا چھڈی، رب دی بندگی وچ گزار چھڈی۔ اج جوان ہے تے کنداں ٹپ کے لوکاں دیاں غیرتاں تے جنازے کڈدا پھرنا ہے، اج جوان ہے اج روڑاں تے کھڑو کے لوکاں دے بیٹیاں نو فیر مار مار کے لٹدا پھرنا ہے۔ اے جوانی سدا تے نہیں نہ رہنی، نا اے جوانی سدا تے تیرے تے نہیں رہنی۔ اے جڑے بزرگ بیٹھے سن بیٹھے نے انہاں دا وی یہی ذہن سی، جوانی ہے اللہ اکبر، اسی موجاں کرنیاں نے، اسی موجاں مارنیاں نے، مگر جوانی تو بعد بڑھاپا آ گیا، ہن چلن تو قاصر ہو گئے نے، اللہ اکبر، ہن دوڑن تو قاصر ہو گئے نے۔ اے تیری بھی جوانی مٹی وچ مل جانی ہے سونیا، کی پتہ ہی کہ جوانی وچ تینوں قبر وچ پا دتا جائے، کی پتہ ہی کہ جوانی وچ تیری میت نوں کندھیاں تے چک لیا جائے، کی پتہ لگدا ہی۔ اللہ اکبر، اوے نہ کر تمان جوانی دا اے بلبلا سجنا پانی دا، ٹوٹے ڈور گڈی آسمانی دا، پھر ہوندا حال مدرائے۔ میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے اکو پھیرا اے، اس جگ تے اکو پھیرا۔ اوے نہیں رہنا یار پیاریاں نے، تے جانا محل چباریاں نے، چھپ جانا چنا تاریاں نے، چھپ جانا چنا تاریاں نے، کچھ دن دا ایتھے بسیرا اے۔ میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا اکو پھیرا اے۔ کدی جایا کر قبرستان دیاں تختیاں تے غور کریا کر، اے 32 سال دا قبر وچ پیا اے، اے 25 سال دا قبر وچ پیا اے، اے 10 سال دا بچہ سی قبر وچ پیا اے، اے 16 سال دا جوان سی قبر وچ پیا اے۔ یار انہاں دا وی او خیال سی چلو 50 سالاں دا ہوواں گا تے نمازاں شروع کر لواں گا، میں 80 سال دا ہوواں گا تے میں تہجداں شروع کر لواں گا، مگر 80 سال دا ہویا ہی نہیں قبر وچ پیا جے، 40 سال دا ہویا ہی نہیں قبر وچ پیا جے، کی پتہ ہی موت کیڑے ویلے آ جانی ہے۔ اپنی جوانی برباد نہ کرو سونیا، اپنی جوانی نو غنیمت سمجھ، اللہ اکبر، تے بڑھاپے آن تو پہنا پہنا اس جوانی نو قیمتی بنا، رب نو راضی کر لے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی ہے، نبی پاک دا یار ہے، توجہ کرے اجے غور کرے اجے جوانو سونیا، جوان آپاں وی جوان، حضرت عبداللہ بن عمر بھی جوان ہے، شادی ہوئی نا، فرماندے نے میرے والد محترم نے چند دن بعد میری دلہن کو میری اہلیہ کو پوچھیا، اللہ اکبر بیٹی دسنا میرا پتر چنگا انسان ہے یا میرے پتر تو کمیاں ویکھیاں نے؟ تے بیوی کہن لگی بابا جی میرا خامن بڑا نیک تے اچھا انسان ہے، مگر اللہ اکبر اے تے ایڈا نیک ہے جدوں دی میں دے نکاح وچ آئیاں انہیں میرے بستر تے پیر تک نہیں رکھیا، انہیں میرے بستر تے آنا ہی گوارا نہیں کیتا، مینوں تے ٹائم ہی نہیں دیتا، کادے لئی کی مسئلہ ہے؟ اخے دن نو روزہ رکھ لیندا ہے تے رات نو ساری رات نمازاں ہی پڑھدا رہندا ہے، دن نو روزے اندر رات نو قیام اندر، میں تے پریشان ہو گئی اس رویے تو۔ نبی پاک علیہ السلام دے کول کیس آ گیا تے آقا علیہ السلام نے بلا لیا حضرت عبداللہ بن عمر بن عاص نو، عبداللہ انج کیوں کرنا ہے؟ پتہ لگیا دن روزہ رکھ لینا ہے تے رات نو نمازاں پڑھن لگ جانا ہے، اللہ دے نبی زندگی دا تے پتہ کوئی نہیں کیڑے ویلے ساواں دا تمڑا ٹوٹ جائے تے مینوں اللہ دی بارگاہ
وچ جانا پے میں آنا میری زندگی دا ایک لمحہ بھی رب دی عبادت تو غفلت اندر نہیں گزرنا چاہیے تے نبی پاک فرماندے نہیں عبداللہ تیرے جسم دا بھی تیرے تے حق ہے تیری آنکھاں دا بھی تیرے تے حق ہے تیری بیوی دا بھی تیرے تے حق ہے تیرے آن والے مہماناں دا بھی تیرے تے حق ہے اے عبداللہ تینوں پتہ نہیں میں رات قیام بھی کرنا وا میں رات آرام بھی کرنا وا عبداللہ یاد رکھنا اللہ اکبر رات نو قیام بھی کریا کر عبداللہ آرام بھی کریا کر روزہ رکھیا بھی کر روزہ چھڈ بھی لیا کر حضور فرماندے نے جمعرات تے سوموار دا روزہ رکھیا کر اللہ دے نبی جی سنیا محبوبہ میں تے زیادہ طاقت رکھنا روزے رکھن دی کیا فرماندے نے چلو انج کریا کر مہینے دے 3 روزے الگ تو رکھیا کر اللہ دے نبی میں تے ہور بھی زیادہ طاقت رکھنا روزے دی اوے جوانے ساڈے جوان بہانے لبن لگ پیندے نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ خدا فرماندے اللہ دے نبی میں ہور طاقت رکھنا وا تے میرے پیغمبر فرماندے نے چلو پھر انج کریا کر تو جناب داؤد علیہ السلام دی سنت تے عمل کر لیا کر اللہ دے نبی ہو کیویں فرمایا حضرت داؤد علیہ السلام ایک دن روزہ رکھ دے سن ایک دن چھڈ دیندے سن اگلے دن پھر رکھیا کردے سن حضرت عبداللہ بن عمر بن عاص نے اپنی جوانی اندر ایو روٹین بڑھا لئی ایک دن روزہ رکھ دے ایک دن چھڈ دیا کر دے تے جلدی بڑھاپے اندر آ گئے نظراں کمزور ہو گئیاں کمزوریاں چھا گئیاں تے کیا کردے سن کاش میں اللہ دے نبی دی دتی رخصت نو مان لیندا اللہ اکبر انج دی ترتیب نہ بناندا تے میں جلدی نہ بڈھا ہوندا گل جڑی سمجھن والی ہے نا اوے اس جوان نو اپنی آخرت دا ایڈا فکر ہے ایک دن روزہ رکھدا ہے ایک دن چھڑدا ہے پھر روزہ رکھ لیندا ہے جوانی دی عبادت تے آقا فرماندے نے عبداللہ قرآن کنے ک پڑھنا ہے اللہ دے نبی میں ہر ویلے ہی قرآن پڑھنا فرمایا کم از کم ایک مہینے چ قرآن نو مکمل کریا کر اللہ دے نبی میں تے اور زیادہ طاقت رکھنا وا چل 20 دناں چ قرآن پڑھ لیا کر اللہ دے نبی میں تے اور طاقت رکھنا فرمایا 15 دناں چ پڑھ لیا کر اللہ دے نبی میں تے زیادہ پڑھ سکنا میں 10 دنوں چ پڑھ لیا کر نہیں سنیا میں زیادہ پڑھ سکنا 7 دنوں چ پڑھ لیا کر نہیں سنیا میں زیادہ پڑھ سکنا فرمایا پھر کم از کم 3 دن چ قرآن پڑھیا کر 3 دنوں تو زیادہ جلدی پڑھے گا تے قرآن نو سمجھیا نہیں جا سکدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابی نو بار بار کہندے نے تھوڑے دن نہ زیادہ دنوں چ پڑھیا کر نہیں میں زیادہ طاقت رکھنا کیسا جوان ہے کیسی آخرت دی فکر لگی ہوئی ہے 3 دنوں چ قرآن پاک مکمل پڑھ لیا کر دے تے ساڑھے سال گزر گئے ساڑھے مہینے گزر گئے ساڑھے ہفتے گزر گئے اسی قرآن نو ہاتھ تک نہیں لایا قرآن پڑھ کے نہیں میں کہیا جوان اپنی جوانی نو غنیمت سمجھو سنیا اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیرے کول الفاظ بھی سیدان کیتے جاون بڑھاپا آ جائے تے تیریاں نظراں کمزور ہو جاون تے تو بغیر تینوں قرآن دی سمجھ نہ آوے اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیری زبان تھڑتھڑان لگ جائے اللہ دے بندے اپنی جوانی عبادت چلا دے اپنی جوانی آخرت دی تیاری وچ لا دے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے دوسری وصیت فرمائی فرمایا میرے صحابی گل سننا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے فرمایا اپنی صحت دے ایام نو غنیمت جانو اپنی صحت دے ایام دی قدر کرو اس تو پہلے کہ تواڈے تے بیماری چھا جائے اس تو پہلے کہ تواڈے تے بیماری لاحق ہو جائے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے صحت دے ایام نو غنیمت سمجھو اللہ نے اج جوان تینوں صحت دتی ہے بھائی جان اللہ تعالی تینوں تندرستی دتی ہے میری بہن اللہ تعالی تینوں صحت دی نعمت نال نوازیا ہے تے اس صحت دی قدر کریا کر اللہ دی اس نعمت دا خیال کریا کر اس صحت دے ایام نو ضائع تے برباد نہ کرنا پوچھو نہ بیماراں کولوں جڑے سالاں سال تو چار پائیاں تے ڈگے پے نے اپنے ہاتھ نال پانی نہیں پکڑ سکدے اپنے ہاتھ نال پانی نہیں پی سکدے اپنے ہاتھ نال کھانا نہیں کھا سکدے انہاں نو پوچھنا گھر والے تنگ آئے پے نے بہن بھرا تنگ آئے پے نے بیوی بچے تنگ آئے پے نے ہن سوچدے نے پر ماری جاوے تے دا روڑا ہی مک جاوے جوان اپنی صحت نو غنیمت جانیا کر اس صحت نو برباد نہ کر صحت دی ایام نو غنیمت جان میرے بھائی اس صحت دی قدر کریا کر اللہ اکبر توجہ کریا جے
غور کرے اجے صحت دے ایام دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ تواڈے وچوں اللہ اکبر صحت دے ایام اندر نمازاں پڑھدا ہے روزے رکھدا ہے تہجد پڑھدا ہے ذکر و اذکار کردا ہے پھر اچانک بیمار ہو جاندا ہے اللہ تعالی ایدی بیماری دی وجہ کر کے اینوں بیماری دے عالم اندر وی انہاں نیکیاں دا اجر دیندا رہندا ہے ایدے کولوں نہیں روندے رکھے جا رہے اللہ کہندا لکھو صحت یاب ہوندا ضرور رکھدا اللہ اکبر تہجد نہیں پڑھی جاندی اللہ کہندا لکھو کھاتے تہجد صحت یاب ہوندا تے ضرور تہجد پڑھدا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا صحت دے ایام نو غنیمت جانیا کرو اپنی صحت تندرستی دی قدر کریا کرو اے اللہ دی بڑی بڑی نعمت جے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے اور نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے پیغمبر فرماندے نے آج ہی میں فیس بک تے حدیث ایک لگائی حضرات محترمہ کا فرماندے نے صحابی کہندا سونیا سب تو بہترین اجر دے اعتبار نال صدقہ کیڑا ہے تے آقا فرماندے نے او صدقہ جڑا بندہ اپنی صحت تندرستی دے جناب ایام وچ دیندا ہے اللہ دی راہ وچ صدقہ کردا ہے خیرات کردا ہے ان سمجھو او نیکی جڑی صحت تندرستی دے ویلے بندہ کردا ہے اللہ نو نیکی بڑی پسند ہے او صدقہ بڑا پسند ہے اللہ اکبر فرمایا صدقہ اودوں زیادہ کریا کرو کیونکہ اودوں بندہ آپ ضرورت مند ہے بندے نو آپ کھان پین دیاں چیزاں دی ضرورت ہے گھر دے معاملات سنبھالنے تے جدوں بندہ بیمار ہو جاندا ہے اودوں تے بندے نو پانی بھی چنگا نہیں لگدا بیمار ہو گیا بندے نو شہد بھی کوڑا لگن لگ جاندا ہے بیمار ہو گیا تے بندے دی کیفیت ہی عجیب بن جاندی ہے اللہ اکبر فرمایا صحت دے ایام اندر جدوں آپ ضرورت مند ہے آپ چنگا بھلا کھاندا پیندا ہے اودوں صدقہ کریا کرے بجائے کہ موت دے قریب آکھے اینا فلاں نو دے دیو اینا فلاں نو دے دیو آقا فرماندے نے ہن کی فائدہ ہن تے آپ ہی فلاں دا ہو گیا ہے ہن اینو کی فائدہ ہے نہ صدقیاں دا اللہ اکبر ویر صحت دے ایام اندر اپنی صحت تندرستی اور اپنی اس طاقت دا ناجائز فائدہ بھی نہ اٹھایا کر اللہ اکبر اللہ تینوں صحت والی جوانی دیتی ہے اللہ تعالی تینوں چنگا جسا تے قد کاٹ دیتا ہے تے دا یہ مطلب نہیں کہ تو ماڑے تے ظلم کرن لگ جائیں یاد رکھیو ویریا اگر تو کسے تے ظلم کیتا تے دنیا مکافات عمل ایک دن تیرے سامنے ساری گلاں آ جانیاں نے اللہ اکبر مولانا عبد المالک مجاہد حافظ اللہ اپنی کتاب اندر ایک واقعہ لکھدے نے حضرات محترم ایک مچھلی فروش بندہ انج کر کے مچھلیاں بیچدا پیا ہے اللہ اکبر ایک جناب چنگا پلا تندرست بندہ چنگا پلا صحت والا بندہ چنگے قد کاٹ والا تے چھپی ابری ہوئی اللہ اکبر آیا تے کہن لگا اے جڑی سب تو اچھی مچھلی پئی ہے ایویں مینوں پھڑا دے اونے کہا جی پیسے لو تے تسی پیسے دیو تے تسی لے لو آندا ہے میرے کول پیسے منگے نہیں میں مار دینا ہی تینوں میں انج کر دینا ہی پھڑا مینوں مچھلی جبرن ظلمن اون دے کول مچھلی کھو کے چلا گیا اللہ اکبر جدوں لے کے چلا گیا ہے تے اس غریب دیاں ہاواں نکل گئیاں کہندا اللہ میں تیرے کول نہیں لے سکدا نا او میرے بچیاں دے منہ دے نوالے کھو کے میرے کول لے گیا اللہ سونیا تو آپ ہی انہوں پوچھ لے مچھلی پکڑ کے جاندا پیا تے اس مچھلی نے دے انگوٹھے تے کنڈا لا دیتا اللہ اکبر اگلا دن چڑھیا تے ایسے جراثیم پھیلے اس انگوٹھے اندر ڈاکٹر کول گیا تے انہیں آکھا بھائی انگوٹھا کٹنا پہ جانا ہے وگرنہ تیرا کوئی حال نہیں انگوٹھا کٹ دیتا گیا 4 دن گزرے تے پھر وائرس پھیلن لگ گیا انہیں کیا ہاتھ کٹنا پینا ہے ہاتھ کٹ دیتا گیا پھر وائرس پھیلن لگ گیا انہیں کیا بازو ہی جان تو کٹنا پینا ہے کٹ دیتا گیا پھر وائرس پھیلن آندا ڈاکٹر جی کوئی مینوں طریقہ تے دسو ایڈی تکلیف تے اینا میرا بازو کٹ دیتا ہے تے میرا کی بنے گا انہیں کیا کی بننا ہے یاد کر جندا حق مارے آئی یاد کر جدے نال ظلم کیتا ہی حضرات محترم لکھن والا لکھدا ہے او بازو کٹے نال بازاراں وچ رلدا پھردا سی تے لوکاں نوں کہندا سی یار ایتھے ایک مچھلی فروش ہوندا سی میں اون دے کولوں معافی منگنا چاہنا وا میں اون دے کولوں جناب جا کے نا اللہ اکبر اون دے پیر پھڑنا چاہنا ویر اپنی صحت دے ایام نو رب دی عبادت اندر عاجزی اندر انکساری اندر گزار تکبر نہیں غرور نہیں ظلم نہیں کرنا لوکاں دے نال اللہ اکبر توجہ کرے اجے غور کرے اجے اوے ہوش کر بندیا تو چھڈ دے نادانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں
ہوش کر بندیا تو چھڈ دے نادانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں سکے بھائی تے پت جنازے نوں اٹھاؤن گے قبراں دے وچ تینوں ہتھیں دفنان گے قبراں دے وچ تینوں ہتھیں دفنان گے 4 دن روکے پھر بھول جانیاں کہانیاں 4 دن روکے بھول جانیاں کہانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جاونا ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جاونا کلا ایتھوں جاونا اوے رات بھی نہیں رکھنا رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تمے وچ پے کے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال تو غریباں کولوں کھانا ہے تمے وچ پے کے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال تو غریباں کولوں کھانا ہے غریباں کولوں کھانا ہے ایتھے چھڈ جانیاں نے راج سلطانیاں پیاں رہ جانیاں نے راج سلطانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اوے بھائی تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اللہ اکبر نبی پاک فرماندے نے اپنی صحت نو غنیمت جانو اس صحت الٹے کام نہیں ناجائز کام نہیں غلط کام نہیں کرنے اللہ اکبر اے دے تو عبادت دا کام لینا ہے رب دی بندگی دا کام لینا ہے اس تو پہلے کہ تو بیمار ہو جائیں تے ڈگ جائیں تے لچار ہو جائیں تے تیری قدر ہی کوئی نہ جانے تیرے پتر بھی تینوں گانا سنان صبح شام تے تینوں تکے مارن مردہ نہیں مگروں لیندہ نہیں ساڑی جان چھڑدہ نہیں ویر اپنی صحت نو غنیمت جانیاں کر اس صحت دے ایام نو ضائع نہ کر دے اللہ اکبر آقا فرماندے نے تیسرے نمبر تے میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام فرماندے نے اپنی دولت نو اپنی امیری نو غنیمت جانو اس تو پہلے کہ تواڈے تے غربت چھا جائے اس تو پہلے کہ تواڈے تے غریبی چھا جائے اس تو پہلے کہ تواڈے تے فقیری آ جائے اپنی دولت نو بھی غنیمت جانیاں کر اس دولت نو حرام دے کماں تے نہ لایا کر اس دولت نو جناب برے کماں تے نہ لایا کر کنجراں تے ڈوماں تے پنڈاں تے نہ سٹ کے آ جایا کر شادیاں بیاواں تے اس دولت نو لوکاں دے پیراں وچ نہ سٹ دیا کر اس پائی پائی دا رب نے تیرے کول حساب لینی دولت کتھوں کمائی سی دولت کتھے لائی سی ہر گل دا نے ایک پائی پائی دا حساب ہوئے گا ایک جناب ٹکڑے ٹکڑے دا حساب ہوئے گا فرمایا اپنی امیری نو غنیمت جانو رب نے نوازے آئے تے اللہ دے راہ وچ خرچ کریا کر رب نے نوازے آئے تے اللہ اکبر حضرات محترم میانہ روی نال چلیا کر فضولیات دے اندر نہ اپنی مال نو خرچ کر ایدا تینوں حساب دینا پینا ہی سنیا اللہ اکبر امیری نو غنیمت جانو او یاد رکھ فیصلہ بادیا تلک الایام نداولها بین الناس اللہ دن بدل بدل کے لے آندائی دن بدل جاندے نہیں ویری آج چنگے تیرے تے کل ہو سکتا ہے ماڑے آ جامن اپنی اس امیری نو غنیمت سمجھ لے تے ظلم بھی نہ کریا کر لوکاں دے حق بھی نہ ماریا کر تے رب دی راہ وچ خرچ بھی کریا کر آج غریباں مسکیناں محتاجاں اے اپنے پراواں دیاں ضرورتاں دے ویلے انہاں دے کم نہیں آنا تے گلاں سنان لگ جانا ہے تیری بہن دکھی ہو کے آ جائے سوال کر دے وے تے اونوں تکے مارن لگ جانا ہے کوئی سائل تیرے سامنے ہاتھ کر دے وے تے گالیاں دین لگ جانا
جانا ہے یاد رکھ ایام تیرے اتے بھی آ سکتے نے اللہ اکبر میں ایک واقعہ پڑھیا تے میں حیران ہو گیا سن کے اللہ اکبر گھر دے اندر ہیں جمیاں بیوی بیٹھے ہوئے نے گھر دے اندر کھانا بیوی بناندی پئی ہے کھانا گوشت تیار کردی پئی ہے تے باہر دروازے تے دستک ہو گئی خاوند کہن لگا کرماڑیے پتہ کرنا باہر کون آیا ہے اللہ اکبر کہندی تسی پتہ کرو میں کھانا بناندی پئیاں بندے پتہ کیتا نا تے ویکھیا تے اگے ایک جناب بندہ کھڑا ہے حالوں بے حال ہے کپڑے پھٹے ہوئے نے اللہ اکبر تے کوئی حال نہیں فقیراں بڑا چولا پایا ہے آندا ہے بڑی بھوک لگی ہے اللہ دے نام تے مینوں کھانا دے چھڈو میں بڑا ہی بھوکا وا اللہ اکبر واپس آیا تے کہندا نہیں کرماڑیے اے جڑا کھانا بنایا ہی اے سارا اس فقیر نوں دے آ کھانا کھا لوے گا اللہ راضی ہو جائے گا اونے چکیا سالن اونے چکیاں روٹیاں تے جا کے فقیر نوں پھڑا دتیاں واپس آئی تے بی بی ٹائی مار کے رون لگ گئی اچھی اچھی رون لگ گئی آندا ہے کیوں رونی ہے کرماڑیے میں ہور گوشت لیا دینا تے آپاں اور پکا لینے آندی اے گل نہیں روندی کا تو ہے کہندی باہر جڑا نصیباں سڑیا منگن آیا ہی اے میرا پہلا شوہر ہے میرا پہلا خامد ہے میں تے جان زندگی دے نے سال گزارے اج دی حالت ویکھ کے مینوں رونا آ گیا میں اینوں بڑا سمجھایا کردی سی اکھے ہویا کی ہے اکھے اللہ نے اینوں بڑی دولت دتی سی میں دے گھر دی اندر تے بڑی خوشحال زندگی گزرتی پئی سی مگر دولت تے مان ہی بڑا سی تکبر ہی بڑا کریا کردا سی دولت تے ایک دن باہر ایک فقیر آیا ہے اونے آکھیا میں بھوکا ہاں مینوں کھانا کھلا دیو اے تکے مارن لگ گیا اے گانا دین لگا جا چلا جا منگن آ جاندے جے کھانا جاندے تواڈے واسطے رکھیاں دولتاں تواڈے واسطے رکھیا کھانا تکے مار مار کے نے فقیر نوں پجایا میں کہیا نہ کر اللہ دیا بندیا انج دے دن ساڈے تے بھی آ سکدے نے آندا نہیں میں خاندانی رئیس ہاں میرے تے انج دے دن نہیں آنے آخر کار پھر او دن آئے دن با دن جناب نقصان اندر گیا کاٹے اندر گیا ایڈا تنگ ہو گیا کہ مینوں ہی نہ سنبھال سکیا تے مینوں ہی طلاق دے چھڈی تے میرا تواڈے نال نکاح ہو گیا اس دن تو بعد اج تک آئے کہ انج فقیر بنیا پھردا ہے کی حالت بنی پئی ہے تے او بندہ سن کے کہندا بی بی ایک ہور گل دساں جڑی تینوں حیران کر چھڈے دسنا کیڑی گل دسنا چاہنا آندا پتہ ہی جڑے فقیر نوں نے تکے مارے سن او فقیر میں آں جنوں نے تکے مار کے کڈیا سی نا روٹی نہیں تیرے واسطے تکبر کیتا سی گالاں دتیاں سی میرا خاندان پنیا سی اللہ نوں انہاں گلاں چنگیاں نہیں لگیاں منگن آ گیا او دی بیوی بھی اللہ مینوں دے دتی او دا مال بھی اللہ مینوں دے تلک الايام نداولها بین الناس دن بدل جاندے نہیں تکبر نہ کریا کر اپنی بیوی نوں غنیمت سمجھیا کر زمین تے پیر مار مار کے نہ ٹریا کر اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا اپنی آخرت دی تیاری کرنی ہے رب مال دیتا ہے اس مال دی حفاظت کرنی ہے اس تو پہلے کہ غربت چھا جائے تیرے تے روگاں وچوں روگ برا تے جس دا نام غریبی سارے چھڑ کے ٹر جاندے نے رشتہ دار قریبی بندہ غریب ہو جائے تے سکے بھرا بھی چھڑ جاندے نے سکیاں بھیناں بھی چھڑ ایندے کر کے لین جانا اینے کہڑی سانوں کوئی شے دینی دعا کریا کر اللہ تعالی ایسی غربت تو بچائے جڑی غربت بندے نوں لوکاں دے سامنے لاچار کر چھڈے دعا کریا کر اللہ مینوں اپنی ذات دے علاوہ کدی کسے دا محتاج نہ کر تے دولت رب دتی ہے تے مان بھی نہ کریا کر تکبر بھی نہ کریا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام نے چوتھی گل سمجھائی فرمایا میری امت دے لوگو اپنی فرصت دے لمحات نو غنیمت جانو اس تو پہلے کہ تواڈے تے جناب اللہ اکبر تواڈے تے مصروفیت دا بوجھ پہ جاوے اوے نوجوان بھائیو 20 سال دے جوان 25 سال دے جوان سن لو اجی ابو کما رہے آئے اجی وڈے بھرا کما رہے نے تواڈے تے بوجھ نہیں بنیا فرصت دے لمحات لبے نے تے اے فرصت دے لمحات تسی کرکٹ دے اندر اے فرصت دے لمحات تسی جناب گیماں دے اوتے اے فرصت دے لمحات تسی
فلماں تے گانیاں دے اندر ڈرامیاں تے موسیقیاں اندر گزار دے پے جے اوے سونیا جدوں تیرے تے بوجھ پے جانے نے ادوں تو کہنا ہے ہائے کاش میں قرآن دیاں چند سطراں پڑھ لیندا تے مینوں دین دا پتہ لگ جاندا ہائے کاش مینوں اون ٹائم لبے اے جنے بیٹھے نے جنہاں تے گھراں دیاں ذمہ داریاں پے گئیاں مصروفیت ود گئی ہے اللہ اکبر بہن بھراواں دا فون نہیں سنیا جاندا ایڈی مصروفیت ود گئی ہے ملاں فیکٹریاں چ کام کرنا پیندا ہے انہاں پابندیاں لائیاں موبائل نہیں استعمال کر سکدے اللہ اکبر سکھ دکھ بھی ہوے تے تو زیادہ چھٹی نہیں کر سکدے مصروفیت نہیں بڑھ گئی سالاں سال گزر گئے بھراواں نوں نہیں مل سکیا سالاں سال گزر گئے بہناں نہیں مل سکیا اے کئی جڑے باہرلے ملکاں چ مزدوریاں کرن گئے نہیں سکی ماں دا چہرہ نہیں ویکھ سکے قبر وچ ٹر گئی اپنے باپ دا جنازہ نہیں پڑھ سکے قبر وچ ٹر گئی اپنی فرصت دے لمحات نو ضائع نہ کریا کر درود پڑھیا کر قرآن پڑھیا کر نمازاں پڑھیا کر ذکر اذکار کریا کر اللہ اکبر امام ابن کثیر رحمت اللہ کے تعالی علیہ اے ویکھ جنہ اپنی فرصت دے لمحات نو قیمتی بنایا اللہ اکبر فرماندے نے میرے استاد محترم دے بھائی جیل دے اندر انتقال کر گئے جیل دے اندر اسی جنازہ پڑھن واسطے گئے میں اپنی زندگی ایڈا نورانی تیرا کسے دا نہیں ویکھیا جدا اس اللہ دے ولی دا ویکھیا تے پوچھیا استاد جی ساڈے بھرا جی کیڑی ایڈی وڈی نیکی سی فرماندے نے میرا بھرا ایڈا نیک سی 2 سال جیل چ رہیا تے 2 سالاں چ 80 مرتبہ قرآن پڑھیا جیل دی کال کوٹھڑی اندر اسی آزاد پھر کے دن رات برباد کرتے ہیں مجلساں لگیاں نے اتنے بیٹھا تے خون لیک دے شکوے اوتھے بیٹھا تے کاف لیک دے شکوے 5 گھنٹے دی نشست چلی ہے اس نشست دے اندر بس سیاستاں پھوڑیاں کوئی عمران خان گانا دے رہا ہے کوئی نواز شریف نوں کوئی زرداری نوں کوئی مولا فضل الرحمان صاحب دے بارے گلاں کرے اونے انج کرتا اینے انج کرتا اونے اے کیتا آپ ایتھے چاتی مار دی اسی کی سی اسی کی کیتا گئی ملک دے سربراہ نے انہاں جو کیتا پھڑے جان گے حساب دینا پے گا اون دا سکون گھر دا سربراہ ہے اون کی کیتا ہے گھر والےاں واسطے اپنی اولاد نو دیندار بنایا ہی اپنی بیٹی نو وقت تے بیاہ کرتا ہی ہوندا اپنے بیٹے نو وقت تے نکاح کیتا ہے اپنے بیٹے نو سیاست پڑھایا کہ کل تیرا جنازہ پڑھا سکے تو کی کیتا ہے 5 گھنٹے دیاں نشستاں ساڈیاں لوکاں دیاں چگلیاں تے غیبتاں تے گزر دی کوئی سیاستداناں دی غیبت کر رہا کوئی علماء دی غیبت کر رہا کوئی کسے دی غیبت کر رہا میں حیران ہاں اینا ٹائم فالتو ہے لوکاں کو بندے کہندے نے مولانا فلانا ڈرامہ 600 کیسٹاں میں ویکھی فلانا ڈرامہ میں 700 کیسٹاں ویکھیاں تے 700 گھنٹے برباد کر چھڑے نہیں اللہ قیامت والے دن قدم جما چھڑے گا تے پوچھے گا ہاں بھائی زندگی کتھے گزاری تے کی دسنا ارطغرل غازی ویکھ کے فلان ڈرامے اور فلماں تے موسیقی تے اوے نہیں او سونے اپنی زندگی برباد نہ کر جدوں تیرے تے مصروفیت دا بوجھ پے گیا جدوں ذمہ داریاں پے گئیاں پھر تو فرض نماز نوں بھی ترسیں گا ہن کیویں دکان بند کراں ہن کنوں دکان تے کھڑا کراں فرصت دتی اللہ نے تے دے تو فائدہ چک اپنی فرصت دے لمحات نو ضائع برباد نہ کر اللہ اکبر اے ویکھو نا یار ساڈے شیخ الحدیث مولانا عبدالعزیز الوی رحمت اللہ کے تعالی علیہ زندگی گزار گئے نے یار زندگی انج دی بندہ گزارے 50-55 سال صحیح بخاری پڑھائی مدارس دے اندر اپنی اس زندگی اندر انہاں صحیح بخاری دی بھی شرح لکھی ہے صحیح مسلم دی بھی شرح لکھی ہے جامع ترمذی دی بھی شرح لکھی ہے دیگر حدیث دیاں کتاباں دی شرح لکھی کئی کتاباں انہاں نے لکھی نے کڈا وڈا کام کر کے چلے گئے امام اسماعیل محمد بن اسماعیل رحمت اللہ تعالی علیہ امام بخاری رحمت اللہ تعالی علیہ 63 سال دی عمر پائیے 63 سال دی زندگی اندر کنیاں کتاباں لکھیاں نے اللہ اکبر تے جڑا صحیح بخاری والا تحفہ امت نو دیتا ہے اے دی مثال ہی کوئی نہیں جگ اندر 6 لاکھ حدیثاں وچوں چھانٹی کر کے انہاں نے صحیح بخاری نو ترتیب دیتا ہے تے چاند دی روشنی چ بہ کے ترتیب دیتا ہے راتاں نو جاگ کے دن اپنا کام کرتے سن کمائی کرتے سن بچیاں واسطے محنت تے رات نو بہ کے حدیث لکھیا کرتے سن
تے ایک حدیث لکھن تو پہلا فرماتے نے کوئی ایسی حدیث میں صحیح بخاری چ نہیں لکھی، پہلے میں حدیث لکھن تو پہلے میں 2 رکعت نماز پڑھی، میں استخارہ کیتا، پھر میں حدیث لکھی۔ اپنی زندگی قیمتی بڑا، فرصت دے لمحات نو ضائع برباد نہ کر۔ آخری بات نے میرا سلام ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اوے میری امت دے لوگو اپنی زندگی نو غنیمت جانو، اس تو پہلا کہ موت آ جائے، اس تو پہلا کہ پیغام اجل آ جائے تواڈے تے، اپنی زندگی نو غنیمت جانو۔ فیصلہ بادیا موت جدوں آ گئی پھر موقع نہیں ملنے، جدوں موت آ گئی اللہ اکبر پھر تینوں جناب انہاں نے رخصت نہیں دینی کہ ہن چل نمازاں پڑھ لے، اودوں بندہ کہے گا اللہ تھوڑا جا ٹائم دے میں توبہ کرنا چاہنا وا، اللہ تھوڑا جا ٹائم دے میں نماز پڑھنا چاہنا وا، اللہ تھوڑا جا ٹائم دے میں صدقہ کرنا چاہنا وا۔ اللہ فرماتے نے نہیں ہن پیغام اجل آ گیا ہے۔ مولا کریم فرماتے نے توجہ کرے اجے غور کرے اجے، اللہ فرماتے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ جدوں رب دی طرفوں پیغام اجل آ جانا ہے پھر کوئی چیز رکاوٹ نہیں بن سکتی، ایک منٹ دا فاصلہ نہیں، ایک سیکنڈ دا فاصلہ نہیں، ایک لمحے دی تینوں مہلت نہیں دیتی جانی۔ لہذا ویر ایسا آندی جاندی پئی ہے کوئی پتہ نہیں کیڑے ویلے موت آنی ہے، پہلے موت تو پہلے رب نو راضی کر لے، موت تو پہلے اپنے رب دی رضا حاصل کر لے۔ صحابی کہندا اللہ دے نبی لوگاں دے وچوں خیر والا بندہ کیڑا ہے؟ تے نبی پاک فرماندے نے او بندہ لوکاں وچوں خیر والا ہے جنوں اللہ لمبی زندگی دتی ہے تے انہیں ساری زندگی رب دی بندگی وچ گزار دتی۔ اللہ لمبی زندگی دیتی ہے، نمازاں پڑھدیاں گزار دیتی۔ لوگاں وچوں شر والا بندہ کون ہے؟ اللہ نے لمبی زندگی دیتی ہے تے ساری زندگی انہیں بدیاں وچ گزار دیتی ہے۔ بابا جی 80 سال دی عمر ہو گئی ہے، 80 سالاں وچ کنیاں نمازاں چھڑیاں نے، 80 سالاں وچ کنے قرآن پڑھے نے، 80 سالاں دے اندر کنیاں تہجداں پڑھیاں نے۔ اج 70 سال دا ہو کے بھی گناہاں تو باز نہیں آندا، بزرگاں تے کدوں گناہاں تو باز آئے گا؟ اج 80 سال دا ہو کے بھی نماز دی پابندی نہیں کردا تے کدوں نماز دی پابندی کرے گا؟ اللہ اکبر۔ اس زندگی نو غنیمت جانو، اس تو پہلے کہ موت آ جائے۔ تے جدوں موت آ جانی انہیں نہیں ویکھنا، ایندی ماں نو ایندی بڑی لوڑ ہے، ایدے باپ نو ایندی بڑی لوڑ ہے، ایدے بھراواں نو ایندی بڑی ضرورت ہے، ایدے بچیاں دا کی بنے گا، ایدی بیوی دا کی بنے گا؟ موت جدوں آ گئی نا اودوں موت نے نہیں ویکھنا کہ ایندا کی بننا تے کی ہوئے گا بعد دے اندر۔ اللہ اکبر۔ موت آ کے رہنی ہے، کل نفس ذائقۃ الموت، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ لہذا موت تو پہلے اپنے رب نو راضی کرو۔ آ ہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا۔ آ ہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا۔ نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی یہ جنت کماون دا ویلا، اے انمول ویلا ایویں نہ لنگا، پیچھے کم نہیں آنی تیری التجا۔ ہن رب دے در تے تکبر نہ کر، رب نو ناراض نہ کر، تو محلات بنگلے اتے ناز نہ کر، قبراں دے ویڑے چ تیری جگہ، پیچھے کم نہیں آنی تیری التجا۔ سیاہ قبر ہر دن تینوں واج مارے، اے وحشت تے تنہائی دا گھر پکارے، اے وحشت تے تنہائی دا گھر پکارے۔ سپاں تے ٹھویاں دی میاں جگہ،
ਪਿੱਛੇ ਕਮ ਨਹੀਂ ਆਉਣੀ ਤੇਰੀ ਇਲਤਜਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਗੁਜ਼ਰੀ ਤੇਰੀ ਉਮਰ ਸਾਰੀ ਉੱਥੇ ਕਮ ਨਹੀਂ ਆਉਣੀ ਕੋਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਗੁਜ਼ਰੀ ਤੇਰੀ ਉਮਰ ਸਾਰੀ ਉੱਥੇ ਕਮ ਨਹੀਂ ਆਉਣੀ ਤੇਰੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਮਾਪੇ ਨਾ ਸਕਸਣ ਬਚਾ ਪਿੱਛੇ ਕਮ ਨਹੀਂ ਆਉਣੀ ਤੇਰੀ ਇਲਤਜਾ ਐ ਬੰਗਲੇ ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ ਗੱਡੀਆਂ ਨਾ ਹੋਸਣ ਤੇ ਜੇਬਾਂ ਕਫਨ ਨਾਲ ਲੱਗੀਆਂ ਨਾ ਹੋਸਣ ਐ ਬੰਗਲੇ ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ ਗੱਡੀਆਂ ਨਾ ਹੋਸਣ ਤੇ ਜੇਬਾਂ ਕਫਨ ਨਾਲ ਲੱਗੀਆਂ ਨਾ ਹੋਸਣ ਤੇਰੇ ਬੈਂਕ ਬੈਲੈਂਸ ਨਾ ਕਰਸਣ ਵਫਾ ਉਦੋਂ ਕਮ ਨਹੀਂ ਆਣੀ ਤੇਰੀ ਇਲਤਜਾ ਆ ਹੁਣ ਰੱਬ ਦੇ ਦਰ ਤੇ ਤੂੰ ਹੱਕ ਦੀ ਜ਼ਬਾਨਾ ਜਦੋਂ ਬੋਲਿਆ ਕਰ ਇਹਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਅਮਲ ਤੋਂ ਲਿਆ ਕਰ ਤੂੰ ਨਜ਼ਮਾਂ ਤੇ ਜਾਫਰ ਅਮਲ ਕਰ ਵਖਾ ਪਿੱਛੇ ਕਮ ਨਹੀਂ ਆਉਣੀ ਤੇਰੀ ਇਲਤਜਾ ਆ ਹੁਣ ਰੱਬ ਦੇ ਦਰ ਤੇ ਇਕਤਰਬ ਲਿन्नास हिसाबुहुम वहुम फी गफलतिन मुरिज़ून हिसाब दा दिन करीब है असी गफलत अंदर आ सानू गफलत नू छड़ना चाहिए अल्लाह दियां नेमतां दी कदर करनी चाहिए अल्लाह कोल दुआ है जो सुनिया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।